صدق ونیا ای حسین دے صبرا تو جیڑا لاشاں چیندا نہ تھکے۔ دل دی محبت نال پیارے آقا دی ذات گرامی تے نماز والا درود شریف پڑھو، انشاءاللہ منہ دے ذائقے میٹھے تھی پوسن، اللہ دی رحمت متوجہ تھی پوسی۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ذی وقار گرامی قدر اساں سب دے محسن و مربی حضرت مولانا عبدالحی صاحب دامت برکاتہم رنگ پور ضلع ڈیرہ اسماعیل خان دے روشن ضمیرو، میرے بزرگوں، میرے بھائیوں، میرے دوستوں اور عزیز ساتھیوں، آج دا اے پروگرام رنگ پور دی عظیم الشان مرکزی جامع مسجد دے اندر 11 محرم الحرام سن 1444 ہجری اللہ دے فضل و کرم نال یہ پروگرام عشاء دی نماز پڑھ کے جاری و ساریے۔ میں تو پہلے بہترین آواز انداز نال سونیاں نعتاں سونیاں نظماں حافظ نجیب اللہ صاحب سنے دے پہن۔ میرے محترم دوستو، گرمی بھی شدید ہے، ہوا رکی ہوئی ہے، سامنی دا موسم حبس ہے، لیکن مسلمانوں یہ دنیا بڑی عارضی ہے، دنیا بڑی مختصر ہے۔ اصل معاملہ قبر تو شروع تھی بنائے، اصل معاملہ کل قیامت دے دن دی گرمی دے، اصل معاملہ جہنم دی سخت بہا تو بچن دے۔ میں تساں کوشش پہ کرنے ہیں کہ مولا اساں گناہگار سہی خطاکار سہی، پر ساڈے سینے دے اندر مولا تیری توحید بھی ہے، تیرے محبوب دی ختم نبوت دا عقیدہ بھی ہے۔ مولا ساڈے سینے دے اندر، ساڈے دماغ دے اندر، ساڈے قلب و جگر دے اندر تیرے محبوب دے یاران اصحاب رسول اللہ دی محبت بھی ہے۔ مولا آج دا اے اجتماع اظہار ہے جو سارے دل دے اندر مولا تیری مہربانی نال، تیری کرم نوازی نال اہل بیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت بھی موجزن نے۔ میرے محترم ساتھیوں، آؤ دو جماعتاں ہیں اصحاب رسول اللہ، انہاں دی پارتی میرے محبوب دے گئے، فرمایا اللہ اللہ فی اصحابی لا تتخذوهم من بعدی غرضا فمن احبهم فبحبی احبهم فمن ابغضهم فببغضی ابغضهم۔ اور نمبر 2 تیرے میرے محبوب نے فرمایا ترکت فیکم امرین، میں تارے 2 چیزاں چھوڑی وینا میری امت دے لوگو۔ فرمایا ایک کتاب اللہ تے سنت رسول اللہ، نمبر 2 فرمایا وعطرتی، میں اپنی آل چھوڑی وینا۔ جویں تواڈے اتے اصحاب محمد دی محبت لازم ہے، ایویں فرمایا اہل بیت رسول اللہ دی محبت بھی لازم ہے۔ میرے دوستو، یہ سارا نظریہ، یہ سارا عقیدہ، یہ سارا اعلان، یہ ساری تقریر اساں اللہ دی توحید دے منن والے، اساں
محبوب دی ختم نبوت دے منن والے صحابہ اور اہل بیت رسول اللہ دے منن والے آؤ قرآن کھولو. میرے اللہ نے صحابہ دی عزت و عظمت قرآن مجید دے اندر نفع قطعی دے اندر بیان فرما دیتی ہے. اور ایویں ہی اہل بیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمت، پاکیزگی، تقدس، طہارت اللہ نے نفع قطعی دے اندر میرا دوستا بیان فرما دیتی ہے. سرے دست محرم الحرام دے حوالے نال اللہ دے قرآن دی وہ آیت میں پڑھیے جی دے اندر رب نے اعلان کیتے سبحان اللہ. کھو ذرا گرمی بڑی ہے اللہ دی تعریف کرے سو اللہ ٹھنڈ بھیج دے سی. محبت نہ لاکھو سبحان اللہ، پیار نہ لاکھو الحمدللہ، ذرا درد دل نہ لاکھو اللہ اکبر، پیار نہ لاکھو اللہ اکبر. بلند آواز نال اور اچھی آواز نال جتنا اللہ اکبر دی آوازاں چل دیاں راسن خدا دیا رحمتاں بھی وسطیاں راسن. میرے محترم دوستو، میرے پیاریوں، ایک کوئی رسمی جلسہ نہیں، سڈے ایمان دا حصہ ہے. محل موقع دی مناسبت نال مولانا عبدالحی صاحب تیری عمر خدا دراز فرماوے، خدا تیرے بچیاں دی عمر دراز فرماوے، یہی نے سکو کٹھا کر بھی ہے اور کچھ دیر انہاں لوگاں دی تعریف کرن دا موقع فراہم کیتے جنہاں دی تعریف کرن تے، جنہاں دی تعریف سنن تے خدا بھی خوش ہے، محمد مصطفیٰ بھی خوش ہے. تے کو کہیں آکھے ظالم جو اساں اصحاب دے منکر یا اساں معاذ اللہ اہل بیت دے منکر، نہیں نہیں، ایسی بات نہیں. میرا دوستا دنیا دا اصول ہے، دنیا دا ضابطہ ہے، ہر بندہ اپنی قوم تے قبیلے دا تعارف کرویں دے. جناب من جلے محبوب دی اہل بیت دی واری آئیے، عرش تو آواز آئیے محبوب جی رب فرمایا سونا لا تحرک بھی لسانک، سائیں تسا چپ رہو، محبوب تسا خاموش رہو، میں جانا تے تیری آل جانے. فرمایا تواڈی تعریف ہی آپ کی ہے، آل محمد دی تعریف ہی آپ پہ کرے. آؤ میرے قابل قدر ساتھیو، اللہ تیری شان تو صدقے. اللہ نے فرمایا جبرائیل جی رب جلیل فرمایا ون میرے محمد کریم سید قلب اطہر تے قرآن پجاؤ. میرا محبوبہ جیویں تہاڈی شان قیامت تک راسی، ہر مقرر، ہر مورخ، ہر ادیب، ہر محبوبہ تیرا عاشق جڑے ویلے قرآن پڑھسی کتھائیں تیرے زلفاں دا ذکر، کتھائیں تیرے ابصار دا ذکر، کئی ویلے تھوڑی سما دا ذکر سونا، کئی ویلے تھوڑی نطق مبارک دا ذکر، کئی ویلے تھوڑی علم نشرہ دا ذکر، کئی تھوڑے سیابہ کا فتح لباس دا ذکر. میرا محبوب یہ سارے قرآن وچ میرا محبوب تیری نبوت دا ذکر، ختم نبوت دا ذکر، رسالت دا ذکر، تلاوت دا ذکر، عبادت دا ذکر چلدا راسی. ایویں قیامت دی صبح تئی میرا محبوبہ تیرے صدیق دی صداقت دا ذکر، عمر دی عدالت دا ذکر، سیدنا ذوالنورین دی سخاوت دا ذکر، سونے علی دی شجاعت و تلاوت و سجدے دا ذکر. بے عین ہی میرا محبوب تیرے اہل بیت رسول اللہ دی عظمت دا ذکر بھی تھیندا راسی. اللہ اعلان پہ کرے دن فرمایا بسم اللہ الرحمن الرحیم إنا
يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطہیرا۔ اللہ فرمے دیر میرا محبوب جیویں تو کو پاک بڑھائم توڑی بولی پاک توڑی نطق مبارک پاک میرا محبوب جیویں توڑا وجود پاک میرا محبوب جیویں توڑی شان علیہ ظلفہ پاک علم نشرادہ سینہ مبارک پاک۔ اللہ فرمے دن میرا محبوب جیویں توڑا پسیرہ پاک جیویں توڑا مکہ شہر پاک جیویں توڑا مدینہ پاک۔ اللہ فرمے دن میرا مٹھا میں فیصلہ کیتی بیٹھا میرا محبوبہ اے تیریاں گھر والیاں پاک میرا محبوب تیریاں 11 گھر والیاں پاک میرا مٹھا تیریاں 4 دھیاں پاک تیرے 3 پتر پاک سونا تیرا حسن بھی پاک تیرا حسین بھی پاک۔ حسین پاک اک حسین کیڑی شے پاک سونے حسین دی آل بیت رسول اللہ دی سادہ ایمان ہے سونے اہل بیت رسول اللہ دی جناب من انہاں دی نظریات بھی پاک خیالات بھی پاک تخیلات بھی پاک ہی واسطے میرا دوستا اے رب کعبہ دی قسم ہے ساری دنیا دا نظام تہو بالا تھی سکدے ساری دنیا دا نظام مک سکتا ہے میرا دوست اس زمین ٹوٹ پھٹ سکتی ہے آسمان دے ٹکڑے ٹکڑے تھی سکتے چاندر بے نور تھی تے ڈھے سکتے ساری کائنات دے جبل تے پہاڑ ریزہ ریزہ تھی سکتے لیکن میرا دوست میرے محمد کریم میرے آقا امام الانبیاء دیئے شان اہل بیت رسول اللہ دا مقام نہیں مک سکتا ہی واسطے تا این آیت کو سامنے رکھ کے قلم چاہیا ہے اللہ دے ولی نے کیا آکھیا ہے اسے راز سے واقف ہے یہ زمانہ والے اب بھی زندہ ہیں محمد کے گھرانا والے کچھ مٹ گئے ہیں کچھ مٹ جائیں گے صحابہ اور اہل بیت کا نام مٹانے والے۔ جی سبحان اللہ ڈھلی مجمع تو بڑا ہے تے میرا دوست بڑی سونی گال بڑا سونا عقیدہ اہل و سنت دا میرا دوست میرے محمد کریم بھی پاک میرے محمد کریم دی آل بھی پاک میرا پیارا یہ سونا حسین میرے محمد کریم دا نواسا سونے علی دا بالے وے یار تے کو کیا دساں
اے او مائی دا لختے جگر ہاں دا ٹکڑا ہے یہی بی بی دا نام سیدہ فاطمہ الزہرا ہے۔ کون فاطمہ الزہرا؟ میرا دوستہ جیندے گھروں پردہ آیا ہے، جیندے گھروں جناب من قرآن دی آوازاں، جیندے گھروں اللہ دا ذکر ہوندا فاطمہ دا گھر بھی دیکھ کے آیا مدینہ طیبہ دے اندر میرے محبوب دے روضے اقدس دے نال اما فاطمہ الزہرا دا گھر موجود آ نیکو لکھین جنہوں راجل پوری میں آکھے سائیں جی فرمایا جڑا سامنے تالا لگا گویا ہے سائیں دے حجرے دے نال باب جبرائیل چو بندہ داخل تھی وے نال مکان بنیا ہویا ہے میں کو دسین اے او گھر جہی گھر دے اندر سونے حسین رہندے آن سونا حسین ہی گلی دے اندر کیڑی گلی ماں بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ این گلی وچ کھیڈانا لا میرے محبوب دی جھولی وچ بہانا لا میرے محمد دے مونڈے تے چڑھانا لا کون حسین سائیں دے مونڈے دا سوار حسین کون حسین اوے میرے محبوب دی گھٹی گھنن والا حسین کون حسین جیندے کن وچ محمد کریم نے آزان آکھی ہے کون حسین میرے محبوب دا لاڈلا حسین و یار کون حسین میرے محبوب خطبہ ارشاد فرمیندے کھڑے رو نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ جناب من جمعے دا خطبہ ارشاد فرمیندے پہل تے میرے مدنی سیدی نظر مبارک گئی ہے بالے لمبا کرتا پاتا ہویا ہے امی نے سونا جوڑا پوے میرے محبوب دی نظر رحمت گئی ہے میرے محبوب نے خطبہ دورا چھوڑ دیتا ہے ون کے چاہ کے وہ جی کو ہان لایا ہے جی کو مونڈے تے بلایا ہے جی کو ممبر تے بلہایا ہے تے میرے محبوب مسکرا پہ فرمایا انما اموالکم و اولادکم فتنہ اس فتنے تمہارا دے نہیں میرے محبوب نے فرمایا اولاد واقعی آزمائش عرش تو آواز آئیے رنگ پردے روشن ضمیروں آواز آئیے اللہ نے فرمایا میرا محبوب جی رب فرمایا تیری ادا میں رب کو اتنی پسند آئیے اتنا پسند آئیے قیامت کی صبح تک توجہ مسلمانوں اللہ فرمایا در خطبے در روک دے حسین کو ہان اللامنا میں خدا کو اتنا پسند آیا ہے قیامت دی صبح تک خطیب خطبے دین دے راسل میرا سیاں جی میں تساں صحیح کڈی ہے ایویں دو خطبیاں وچ امام صحیح کڈین دے راسل دو خطبیاں صحیح ہوندی ہے کہ نہیں ہوندی توقف ہوندا ہے کہ نہیں ہوندا ایک کہیں دی یاد ہے کہیں دے صدقے سونے حسین دے صدقے ملے آئے تے میرا یارا اے او حسین جناب من جی دے کن وچ محمد عربی اذان دیتی ہے میں پوچھئے او میرا رب میرے محبوب تک کہیں موقع تے آزاد نہیں دیتی صحابہ آزاد دی دے رہ گئے محمد عربی نماز پڑھے دے رہ گئے تے میرا دوست میں پوچھیا میرا اللہ میرے محبوب نے کتنی آزاد نہیں دیتی آج پہلا موقع ہے میرے محمد جھولی وچ یہ سونے حسین کو چاہی بیٹھے تے جناب من آزان پہرے دن اللہ اکبر
میرا دوستا میں دعا کریں دا اللہ وہ اذان نصیب فرماوے جیڑی اذان اللہ دے نبی دے سیدنا حسین دے کانے چ دتی ہے، جیڑی اللہ اکبر تو شروع تھیندی ہے، لا الہ الا اللہ تے پنج ختم تھیندی ہے۔ آ میرے قابل قدر ساتھیوں آواز آئیے اللہ دی تقدیر بول پئی ہے، فرمایا اج اذان میرے محمد کریم حسین دے کان وچ پے دے کیوں جو کل تیر و تلوار چلنا ہے اللہ دے تا علم چا اللہ دی تقدیر وچ لکھیا ہویا جناب من ہی حسین نے کربلا وچ دیرے لاونے ان ہائے میں صدقے ونجا ای حسین دی عظمت کو او یار جنہاں نے او مٹی تے تیمم کر کے او غسل کر لہو نال غسل کر کے رب دی نماز پڑھی ہے کیوں جو اندے کان وچ نانے نے اذان دیتی ہے تے میرا دوستا میرے محبوب نے اگے کتھیں اذان نہیں دیتی علماء وجوہات لکھیں دے اندے وچوں ایک وجہ ای فرمایا جے محبوب اذان دے ون تے آکھن حی علی الصلاۃ حی علی الفلاح وے لوگوں کامیابی دی طرف آو لوگوں بہبود آبادی دی طرف فوز و فلاح دی طرف آو اور میں جڑا محمد عربی دی آزان سن کریں دے مسجد نہ ہوئے ایمان دے تیرے تو نکل ویندے ہی وقتی جناب من میرے محبوب دے صحابہ تے آزان دیتی ہے پر محبوب نے کدئی نہیں دیتی اج حسین تے اتنا یقین ہرما جدے کن وچ نانا آزاد دے جیندے کن وچ محمد عربی اذان دے او جان تا قربان کر سکدا ہے پر رب دی نماز نہیں چھوڑ سکدا۔ ذرا محبت نال اچھی اچھی آواز نال ذوق بناؤ ذرا آ تا اویں گئے ہو آ تا اویں گئے ہو جی بیغوانی والے بھی بیچارے تھڈے کھا کھا کے دھوڑے کھاتے پہنچن کالا گڑتا اجن بھی نزدیک پھر بھی میں مشکور ہاں کہ جناب ہے بیٹھے جناب من شاہ داؤد ایمان والے کو سلام ہے جو رات دی اندھیری وچ گرمی دے موسم وچ تشریف گھنایو مولانا عبدالحی صاحب دے جلسے کو آباد کیتا ہے وے اللہ ہی سونے حسین دی عظمت دے صدقے اللہ تواڈے گھراں کو آباد فرمے سی۔ باقی رنگ پور بھی خوش نصیب ہے جی رنگ پور بھی خوش نصیب ہے جناب من کیویں نہ خوش نصیب ہوئے کہ مرکزی مسجد دے اندر اج او حسین دا ذکر پیا تھیندا ہے جیندا ذکر میرے نبی دی زبان تے آندا ہا جی جیندا ذکر یار خوش نصیب نہیں سے خطا کار ضرور ہوں میرا دوست خطا کار ضرور ہے سے لیکن خوش نصیبی ہے سے جو اج 14 صدیاں گزر گئی ہیں نہ نبی کو ڈٹھے نہ حسین کو ڈٹھے نہ جناب من زین العابدین کو ڈٹھے نہ علی اکبر کو ڈٹھے نہ اونو محمد کو ڈٹھے نہ مسلم بن عقیل کو ڈٹھے نہ قاسم کو ڈٹھے۔ سنو مسلمانوں خوش نصیبی ہیں جو آج 14 صدیاں گزر گئے حسین دے دیوانے بنے بیٹھے سے۔ اے بھی اللہ دا شکر ہے آکھو اللہ دا شکر ہے آکھو اللہ دا کہ جے سونے تھان دے پیوں کہ اللہ دے گھر وچ بیٹھوں اکثر بندے باوضو بیٹھن عشاء دی نماز پڑھی بیٹھن میرا دوستا الحمدللہ ثم الحمدللہ الا ماشاء اللہ کدہیں اک چک ونجے تا بئی گال ہے ورنہ 20 سال تھی گن وہ یار جڑے ویلے سٹیج تے آندا اللہ دا قرآن سنیندا پہلے وضو کریندا جناب بن با وضو تھی کریں تے مٹھڑے محمد دی سیرت بیان کریندا کئی ویلے قرآن دی عظمت دسیندا کئی ویلے صحابہ دا شان دسیندا کہیں ویلے اہل بیت دے نغمے پڑھدا میرا دوستا دعا کر اللہ قبول فرماوے۔ یہ عبادت یہ ثواب مسجد چاہے بیٹھے ہیں باوضو تھے بیٹھے ہیں ذوق بڑھا کے بیٹھے ہیں جناب من وہ کیا عبادت ہے سائیں میں کو دسو تو سیار جی وہ کیڑی عبادت ہے کیڑے مذہب ہے میرے سنی مذہب نہیں دنیا
کائنات دے کئی مذہب دے اندر دکھاؤ کہ جناب من سڑکاں تے چولے لہا سٹو، عورتاں بے پرد تھی تے سڑکیں تے آون اور اپنا خون وہاون، ننگے ہون تک کہیں مذہب وچ جائز کوئی نہیں، چاہے یہودیاں دا مذہب ہے چاہے عیسائیاں دا مذہب ہے، اپنے جان کو مار مار کے خون کڈنا وہ روح کائنات وچ کہیں مذہب وچ جائز کوئی نہیں۔ ہاں البتہ کچھ قوماں گزریاں ہیں بنی اسرائیل دیاں جڑیاں خدا دیاں نافرمان ہیں، اللہ فرماندے ہیں تیری سزا اے ہے توبہ تا قبول تھی سی جو ایک بے کو ماری رکھو، ایک بے کو ماری رکھو۔ لیکن میرا دوست عبادت ایک بے کو مارنے چ نہیں، میں تو بڑا سخت مخالف ہاں اس بات دا، جناب من فرقہ واریت دا، قتل و غارت دا میں سخت مخالف ہاں۔ اگر کوئی کافر بھی ہے تو کو نہیں مارنا چاہیے دا، جڑا بندہ امن نال رہندا پے چاہے وہ یہودی بھی ہے تو سارے پاکستان وچ جناب من ملک دے قانون دے مطابق جڑا رہندا پے ان کو رہن دا حق ہے، اکو کو رہن دا ٹھیک ہے، وہ سارا کلمہ گو تا نہیں سارا وطنی تا ہے، لیکن میرا بھرا بڑے ادب نال عرض کرے سا اور پوری وضاحت نال عرض کرے سا جتنا پاکیزہ مذہب اہل سنت اس دھرتی دے اوتے پاکیزہ مذہب بھی کوئی نہیں، سارا مذہبی پاکیزہ، سارا پیشوائی پاکیزہ، سارے صحابہ بھی پاکیزہ، سارے جناب من آل بیت بھی پاکیزہ، حسن بھی پاکیزہ تے حسین بھی پاکیزہ ہے۔ ای واسطے جناب من اللہ دے اے محبوب دے خاندان والے جڑے ویلے خون دی ضرورت پئی ہے جانا قربان کرن واسطے دیر نہیں کیتی، چلین مدینے کولوں تے جناب من جڑے ویلے مدینے کنے قافلہ چلیا ہے کہے کو خبر آئی اج بیبیاں نالن، اج جناب من مرد نالن، اج جوان نالن، رنگ پر دے روشن ضمیروں، ہائے اللہ تیری تقدیر بھی بڑی عجیب ہے، او کہے کو خبر آئی جناب من ایک قافلہ جڑے ویلے واپس ول سی اتنا لٹی چکا ہو سی، اتنا کہ جناب من جوان بھی شہید، بچے بھی شہید، سارے جناب من مرد شہید، تے مستورات آدیاں پیاں حسین کلیاں جناب من مدینے دے اندر واپس۔ میرا دوستا میرے محمد دے دل تے کیا گزریا ہو سی جرا میرے محمد دی نواسی سیدہ زینب وہ روندے ہنجو مدینے آ گئی ہو سی، سونے ویر کو کربلا دے اندر جناب من چھوڑ کے ہاں شام تو ہوندیاں ہویا جڑے ویلے مدینے ولی ہو سی وہ جناب من اہل بیت رسول اللہ دیاں شان علیاں مائیاں شان علیاں بیبیاں کیا گزریا ہو سی۔ لیکن میرا دوست اے مدینے تو قافلہ گیا کیوں ہے، مدینے کنے جھوکا لڑایا کیوں ہے، مدینے دی طرف گئے کیوں ہے، اللہ والے نے ترجمانی کی ہے تے کیا آکھی ہے، سبحان اللہ زور دی سناؤ تے پڑھا جا۔ انشاءاللہ رنگ پر کو اج رنگ لگوے سن کیونکہ پاکاں دا ذکر جتھا تھیوے خدا خوش تھی نن، اللہ راضی تھی نن۔ توجہ فرماؤ میرے محترم ساتھیوں، کیا آکھے اللہ والا، سید چھوڑ مدینہ آیا، سید چھوڑ مدینہ آیا، وچ کربل دے دیرا لایا۔ دیکھ اکبر صاحب اتھاؤں کنے تشریف گھننے الحمدللہ اہن محبتاں اے خلوص میرا دوستا سارے دی اللہ پاک حیاتی رکھے جڑے محبت نال بیٹھے سن دے ہو، اہل بیت دی شان سن کے بیٹھے ٹھر دے ہو، ٹھر ٹھر کے تہاڈا بھرا بیٹھا سنیندا ہے، سید چھوڑ مدینہ آیا وچ کربل دے دیرا لایا، سید چھوڑ مدینہ آیا وچ کربل دے دیرا لایا، ہاں لڑدا دین اسلام دا سید لڑدا، ہاں لڑدا دین اسلام دا سید، کشتی آن سنبھالی ہے با حسین دی شان نرالی۔ یقین کرو ہی چیز واسطے تے جمع ہویا نا سائیں،
جی قاری اسماعیل صاحب اور انہاں دے عزیزیں بھراویں اور اپنے والد گرامی دی سرپرستی یہ سونا پروگرام تدوں سجایا ہے نا کہ اہل بیت دی تعریف چ کروں محل موقع دی مناسبت نال انشاءاللہ متا محمد متا حسین دا نانا ان اپنے ہتھ حوض کوثر پلاوے چا آ میرا دوستا کیوں آیا ہے نہ مال دی لوڑے نہ حکومت دی تھوڑے نہ جناب من دنیا دی عہدے دی لالچ اللہ والا دے آئین تو محمد دے دین کو بچاونا سید چھوڑ مدینہ آیا وچ کربل دے دیرا لایا لڑدا دین اسلام دا سید لڑدا دین اسلام دا سید کشتی آن سنبھالی واہ حسین دی شان نرالی آنکھو چا میرے نال واہ حسین دی شان بولو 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 اپنا عقیدہ تے نظریہ بیان کرو آمن علی نسلیں متا کئی فتنے دا شکار تھی ونجن آمن علی نسل کو پیغام دیو سادا عقیدہ سدے بزرگیں دا عقیدہ واہ حسین دی شان رل کے چاسا ونجے سائیں واہ حسین دی شان نرالی ہے شادو والے گالا کالا گوڑ والے اور بگوانی والے رنگ پور والے آس پاس والے ہاں آؤ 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 رب موقع عطا پیا کریں دے رل کے بولو انشاءاللہ کل قیامت والے دن مٹھے محمد دے ہاتھوں ہوے کوثر پیسو محبوبم اساں تواڈے وی نوکر تیری آن دے وی نوکر زور داکھو نا واہ حسین دی شان نرالی ہے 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 شمرے پانی بند کرایا شمرے پانی بند کرایا پہرا نہر فرات لایا شمرے پانی بند کرایا پہرا نہر فرات لایا ایک گھٹ پانی بہر نہ جاوے ایک گھٹ پانی بہر نہ جاوے خوب کرو رکھوالی ہے واہ حسین دی شان بول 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 آج خدا زبان دیتی ہے خدا موقع بنائے عبدالحی صاحب تو کو اللہ جزا دے وے کہ جیسا کہ سونا پروگرام دیتے وے اساں تو تھوڑے مشکور ہیں ہاں آدھے بیٹھے ہیں ٹھردے بیٹھے ہیں سونا حسین دا نا گن کے اوے حسین دے نا تو پہلے اس دنیا دے اندر کوئی نا اے جانا جندا نا حسین ہوئے قیامت تک محمد حسین غلام حسین تا آندے راسے نا حسین دے نوکر پیدا تھی دے رسول پر حسین ہوئے جندا نام بھی رب نے چن چن کے اپنے محمد دی زبانی رکھوایا بولو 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 اچھی بولو میرا دوستا گرماون آیا تو کو سماون نہیں آیا وے یار تے کو گرم کرن آیا تے کو ٹھڈا نہیں کرن آیا اتنا ہی ٹھڈا نہ بن وے میرا یار چار چپھیر فتنے وے جناب من کوئی میرے محمد دے علی کو تکیا بال کھڑا دائی میں نہ کہیں نہیں چاہتا باقی تو آپ سوچ میرا دوستا کوئی میرے حسین دے ہوتے انگلیاں پہ اٹھیں کوئی آل بیت رسول اللہ دے مستورات کو جناب من خبر نہیں کیا تے کیا بنائی ودن لیکن سادہ عقیدہ سادہ ایمان تیر لگا وچ گل اکبر دے برچھی لگی سینے اصغر دے اے میرا پیارا دین قربانیاں منگ دے دین دا شجر خون منگ دے خون جی آؤ اللہ تیرا میرا پسینہ تیرا میرا خون تیری میری اولاد بھی اللہ دین واسطے ایویں قبول فرمائے جی میں آل علی جی میں آل نبی دے قربانیاں رب قبول کیتی ہیں جی اچھی آنکھنا سبحان اللہ کیا تھی گئی بھائی وہ ڈرا کیوں بیٹھے ہیں ڈرنا تو میں ڈرنا نا میں راجن پور دا تساں تو جناب مانی تھوں دے وے پہاڑ پر اپنی ہیں جی میرا دوستا ہے رنگ پر اپنا ہے ڈیرا اپنا ہے ڈردے کیڑی شے نالو ذرا جرت و بہادری نہ لاکھو چا واہ حسین واہ حسین واہ حسین عزت والا حسین واہ حسین شاہ حسین
آواز درو دیوار نال ٹکریندی پئی ہے کل کو رنگ پوری گواہی دتے جو مرکزی مسجد دے اندر رات جلسہ اتھاں علی دے غلام بیٹھے ہن حسین دے غلام بیٹھے ہاں تو کیا سمجھے سکوں جو اساں جناب من کوئی منے دے کوئی نہیں اساں تے منن والے ہیں اساں تے انہاں دی سیرت ہی منے نوں انہاں دی صورت ہی منے نوں اہل بیت دے متعلق ساڈا سون عقیدہ کیا ہے جو بہادر اتنے ہیں تیر لگا وچ گل اکبر دے برچھی لگی سینے اصغر دے تیر لگا وچ گل اکبر دے برچھی لگی سینے اصغر دے او پتر جوان دے سینے وچوں ہاں پتر جوان دے سینے وچوں آ برچھی حسین نکالی واہ حسین دی شان نرالی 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 سید چھوڑ مدینہ آیا سید چھوڑ مدینہ آیا اج کربل دے درا لایا توجہ مسلمانوں مقدی مقاما سونے حسین شہادت بہادری نالے بڑے عزت نالے بڑی جرت نال پیش کیتی ہے جڑے ویلے یو حسین جناب من گھوڑے تو تلے آیا ہے تے جناب من کانڈ دے بل نبی دا پتر نہیں ڈٹھا منہ دے بل ڈٹھا ہے تے نیت کیتی اسی سجدے دی تے جناب من آکھے اسی سبحان رب الاعلی حسین سجدے وچ جندڑی قربان کیتی ہے کیڑی شے چ سجدے چ کیڑی شے چ بولنا تے محبوب دا فرمان عالی شان ہے فرمایا قیامت والے دن نا بندہ اوویں اٹھ سی جیڑی حالت وچ اودی موت ہوئی ہے جیڑا نماز وچ فوت ہویا ہے تے نماز پڑھدا ہویا اٹھ سی جیڑا کلمہ پڑھدے ہوئے ہم کو موت آئی ہے تے او کلمہ پڑھدا ہویا اٹھ سی جناب من جیڑا بندہ قرآن پاک دی تلاوت کریندے ہوئے جناب من موت آئیے تے کل قیامت والے جڑے تلاوت کریندا ہویا اٹھ سی تے میرا ایمان ہے سونا حسین سجدے کریندا ہویا اٹھ سی فرض نماز ادا کر بھیا نماز دے وچ کوئی راز عمراں تیری گزری ہے ایویں سن دے قرآن شریف دواز جے فرض نماز ادا نہ کی تو تے نہ پڑھ سن لوگ جنازے نماز دا پتہ بھیا او ویلے لگ سی جدا کرسی بت تو رو پرواز اکھلا الہ الا اللہ بولو چرا بھائی کنا بولے سو آج نہ بولے سوتا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور نبوت صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ کہ جا پاکیزہ ذکر بیٹھے کریں ہیں اللہ دے پاکیزہ گھارج بیٹھے ہیں تے جناب من کے جی سونی محفل بنی پئی ہے کتنا اللہ دی رحمت وسدی پئی ہے آکھو جانا لا الہ الا اللہ لا الہ الا اللہ جسم میں جامع ہائے اللہ کون مقام ہائے اللہ مالک و خالق ہائے اللہ لا الہ الا اللہ اچھی آواز نہ رل کے بھائیو لا الہ
شاباش شاباش ماشاءاللہ ماشاءاللہ پڑھو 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 یہ کچھ تو پڑھنا ہے لا الہ الا اللہ لا الہ الا اللہ توجہ توجہ مسلمانوں ہاتھ جوڑے نا توجہ کرائے ہاں ہاں تے کو سڑکے دے بازاراں وچ جناب من ہائے کیا کھائنا دے بد نصیبیں دی بد نصیبی تے جناب من جڑے میرے محمد دے خاندان والے دے بارے وچا دے بدن میرا دل ٹکڑے تھی ویندے جڑے دے زینب دا بوچھل لتھا پیا سغرا جناب من وال کھولی ودی آئی اوے ظالمان اے او دے بالل او جڑی سیدہ فاطمہ الزہرا کھیر بھی پلیندی ہے اپنے بچے کو تے نال پڑھ دی وی لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ تھوڑیاں نیکیاں لکھینیاں پین میریاں ہی نیکیاں لکھینیاں پین اساں تو جلے ونجو تر جھولیاں رحمت نال بھر کے ونجو آجا آجا لا الہ الا اللہ لا الہ الا اللہ نت بیٹھے مجلس لا کے جی رکھی دل نو صاف سجا کے جی جتا باندائی دل بل آ کے جی اگلا الہ الا اللہ لا بتک سے قرآن نہیں سی پڑھیا اللہ بذکر اللہ تطمئن القلوب انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وننزل من القرآن ہن تقریر مکدی ہمدی ہے وطن رکھ نہ کھائے جو سب تو پتہ ہی نہیں چل جاتے راجن پوری اچانک مکا چھوڑی جی ہن سپیکر آخر کھلے سی دیکھیں اے جی ایکو کھلے سی جو جناب من توڑے انشاءاللہ ذہن روشن تھی ویسن جی محبت نال اچھی اچھی سبحان اللہ اور اچھی سنو جناب من اساں نہ چوں نہیں جناب من جڑے سڑوں اساں تے ٹھرن والے ہیں اساں صحابہ دے نام تو ٹھرن والے عمر دے نام تو ٹھرن عثمان دے نام تو ٹھرن علی دے نام تو ٹھرن والے آؤ اساں حسن دے نام تو ٹھرن والے حسین دے نام تو ٹھرن والے حسین ہی کاری ہا حسن بھی کاری ہا انہاں دا ابا بھی کاری ہا انہاں دی اماں فاطمہ بھی کاری ہا نعرہ بیٹھے لیندے اور رنگ پورے ایک میں ڈٹھے جو خیبر دے موقع تے نعرہ لگائی 40 بندے جڑا در نہ ہلا سکدے ہیں 40 بندہ تے جناب من اللہ دی نصرت نال اللہ دی مدد نال اکو بندہ ہے اکو یہودیاں دے قلعے دا جڑا نا دروازہ اکھوڑ تے انتے چا سٹی ہے جی لگاتا تھا بڑے ذوق والا بندہ تے انشاءاللہ گرمی بڑی ہے لیکن پرواہ کوئی نہیں گرمی دی آکھو انشاءاللہ تے میں انشاءاللہ ذوق نال جویں شروع کیتے تے ذوق نال تقریر مکیندا پیاں تاکہ تیرا ذوق زندہ سلامت رہے لگاتا تھا تو جب نعرہ تو خیبر توڑ دیتا تھا اکبر بھائی اتھا بھائی تقریری تھا بھائی ایک کہتا کوئی نہیں جی ہاں انشاءاللہ بندے آئے بیٹھن اللہ دی مہربانی ہے یہ سینہ نہیں صندوق ہے اکھو انشاءاللہ موضوع ہکو ہے لیکن
الحمدللہ اتھاں گالی بیان تھیاں اتھاں اوہی اچھا گالی اتھاں اچھا گالی اتھاں الحمدللہ جلسہ کامیاب اتھاں کامیاب سنو لگاتا تھا جزاکم اللہ بھائی لگاتا تھا تو جب نعرہ تو خیبر توڑ دیتا تھا ہاتھ چاہ کے سبحان اللہ محبت نال سبحان اللہ لگاتا تھا تو جب نعرہ تو خیبر توڑ دیتا تھا حکم کرتا سمندر کو تو رستے چھوڑ دیتا تھا حکم کرتا سمندر کو تو رستے چھوڑ دیتا میں دوئیں دینا ویسا انشاءاللہ رنگ پور دے روشن ضمیرہ کو راجن پور تک اوہے رنگ پور اوہے راجن پور ہنت دوہائیں پور رحمت نال جی انشاءاللہ بولو بولو ابتداوی قرآن نال انتہاوی انشاءاللہ سنو سدا عقیدہ کیا ہے آدن علی کو نہیں منے دے بیعتر پیو کو منے دے ظالم اساں علی دے بھی نوکر اساں علی دے بچڑے دے بھی نوکر ہیں اکھنا بے شک اچھا کو بے شک آؤ عمر فاروق کی میدان چاہ چکی ہے علی دا غلام بن کے علی دے بچڑے دا غلام بن کے جناب منے مسجد گواہ پی بن دی ہوئے پردہ پیاں تو انشاءاللہ ہوش نال سنا ہے ذرا توجہ نال سنا ہے اتنا بڑا اجتماع ہے جناب من توجہ ساڈا ایمان تے ساڈا عقیدہ کیا ہے علی دی شان ودے مومن دا ایمان ودے حسین دی شان ودے مومن دا ایمان ودے اکھنا سبحان اللہ پڑھدا قصیدہ حق دے ولیدہ پڑھدا قصیدہ حق دے ولیدہ رل کے سناؤ رل کے سناؤ اے نعرہ علی دا پڑھدا قصیدہ علی دا نعرہ کیا ہے مطلب کل کو اعتراض کرے دنیا وضاحت کر دے وہاں پورے پہاڑ پر تک آواز بنجے جناب من شاداؤ تک آواز بنجے علی دا نعرہ اللہ اکبر علی دا نعرہ کیا بولو کیا اچھی بولو کیا رنگ پر دے درو دیوار گواہ پہ بندن علی دا نعرہ کیا پڑھدا قصیدہ حق دے ولیدہ پڑھدا قصیدہ حق دے ولیدہ رل کے سناؤ رل کے سناؤ نعرہ علی دا نعرہ علی دا اوے سیدہ دا شوہر بند نہیں کرنی بھائی سپیکر نہیں بند کرنا سیدہ دا شوہر بڑی موج وچ بیٹھا تے محبت وچ بیٹھا سیدہ دا شوہر پیران دا پیرے سیدہ دا شوہر پیران دا پیرے میں کیا دساواں کتنا امیر ہے میں کیا دساواں رنگ پور والے توجہ میں کیا دساواں کتنا امیر ہے تحت سراتوں عرش اولا تائیں تحت سراتوں عرش اولا تائیں سارے دزارا سارے دزارا اتباع علی دا پڑھدا قصیدہ خبردار اتنے بعد میرے کوئی سننے کو علی دا دشمن نہ پیاکھے علی دا دشمن وہ ہے جنہوں نے طلب و بلات حسین دا پانی بند کیتا ہے علی دا دشمن وہ ہے جنہوں علی دے بچڑے کٹھن اساں علی دے بھی نوکر حسین دے بھی نوکر ایک خاص بالے بیا عام بالے
ایک خاص بالے بیا عام بالے جیڑا خاص بالے زہرا دلالے جیڑا خاص بالے میں پتہ کیوں پہ پڑھدا میں نہ جڑے دورو دورو ہیں نہ بیچارے انہاں دی کچھ تھک تے لے پوے جی انہاں دی تھک تے لے پوے جی تاکہ انہاں دا کچھ ایمان تے تازہ تھی پوے فجری کو وائیں کریں تے سینہ تان تے تا آکھن جو اساں حسینی ہیں اساں علوی ہیں اساں صدیقی ہیں اساں الحمدللہ فاروقی ہیں اساں عثمانی ہیں اساں سارے صحابہ دے منن والے اہل بیت دے منن والے سنو سنو ایک خاص بالے بیا عام بالے ایک خاص بالے بیا عام بالے جڑا خاص بالے زہرا دلالے جڑا خاص بالے جڑا خاص بالے زہرا دلالے دین نبی تو دین نبی تو گردن کٹائی دین نبی تو گردن کٹائی سارے دسارا سارے دسارا کنب علی دا پڑھدا قصیدہ کیوں نہ پڑھا جیندے بارے وچ اعلان ہویا پیا ہے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا وہ سیاں کیوں نہ حسین سر سجدے وچ کٹواوے جناب من عرض بیٹھا کرے نام تے گل بے پاسے ٹر پی آئی ول ولدا پھردا والیاں ہوں جاتے جناب من سن حسین جندے کنا وچ اذان نے محمد مصطفیٰ دتی ہے تے جناب من اے جی ٹھہا کے دتی سی ول حسین نے کربلا وچ نماز پڑھن دا حق ادا کیتا ہے نماز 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 اے مسلمانوں سنیو آل سنت دے لوگو نماز نہ چھڑا ہے نماز نہ چھڑا ہے نانے نے عملی طور تے آکھے میں نہیں بٹھا دا سائیں میں تو صرف ترجمانی تے نوکری دا فرض ادا بیٹھا کرے نا تیرے میرے محبوب نے آکھے نماز صلاۃ الجامعہ او میری امت دے لوگو میرے بعد نماز نہ چھوڑا ہے نماز نہ چھوڑا ہے آکھو سا نماز نہ چھوڑے سو آکھو انشاءاللہ محبت نہ آکھو انشاءاللہ فجر دی بھی پڑھ سو آکھو فجر دی بھی ظہر دی بھی عصر دی بھی مغرب دی بھی عشاء دی بھی مارکے علی کار نہ کرا ہے جو مارکے دے امام نے نماز پڑھائی فجر دی آکھو کیڑی نماز تے فجر دے فرض کیتی ہوندن کتنے چار ترے ہوندن دو اچھا ماشاءاللہ دو فرض تے مولوی صاحب نے کتنے پڑھائے ہیں چار فرض پڑھا دیتے ہیں تے جو ہی سلام پھیرے تے پچھو مارکا بگڑ گئے کیڑے مارکا وے میاں جنہ دا نماز نال کوئی واسطہ نہیں کہیں آ بڑیا تا آ بڑیا ورنہ مسجد قسم نال آندے کوئی نہیں جناب من آکھن لگن امام یا بہمان نہیں نمازاں تا دو ہوندیاں دو رکعتاں فجر دیاں سکوں چار کیوں پڑھایا نہیں او آکھے نا مرادو امام نال ہی پھر دیو ہی واسطے تا سنی تو کو بدنام کیتی ودن فرمایا امام نال لڑ دیو لڑوں کیویں نہ چار جو پڑھایا نہیں آکھے سی مرو شالا مرو میں اصل وچ کل کوئی نماز پڑھی آئی میں تا تہوں چار پڑھی ہیں وہ کہ وہ بیمانہ صد کل پڑھی آن وہ نشانگلیا میں تا صد پڑھی آن تو کیوں کی چار پڑھے نہیں خاکو کیوں پڑھے نہیں وہ کہ کوئی گال نہیں تو سبت سبائی ناچا پڑھی آئے دین نا اپنی مرضی دا جی گودے بھنوائی پہ آئی ہوش ہی کوئی نہیں
میرا دوستا میرا پیارا آ سن حسین نے نماز دا حق ادا کیتے سن میں انشاءاللہ ادھورا بندہ تے نہ میں ادھوری گال کرینا تونی جو میں کتنی ودا ہوا کوشش کرینا جو اللہ سیاں میں زبان جڑا مسئلہ میں بیان کرنا رہ نہ ونجے کتھیں بھی ونجا پیا والا بال اٹھائیں آواں ایندا نا تے خطابت ہے ایندا نا تے تقریر ہے تے میرا دوست میں ودا ایتھا ہم جو کربلا دی دھرتی تے اج حسین آیا کھڑائی ظہر دی نماز دا ٹائم ہے او شہادت دا ویلا پہنچی آئی اے او حسین جن دے نانے نے کان وچ اذان آکھی آئی اج حسین نے حق ادا کر لیتا کل کو سیدہ فاطمہ الزہرا نے کھیر پلایا ہا تے قرآن دیا لوریاں دے دے کے پلایا ہا اج کربلا وچ حسین نے حق ادا کیتا ہے یہی واسطے جناب من آکھیا ہے تے کیا آکھیا ہے آخر شاہ سر سجدے پایا خنجر شمر پلیت چلایا آخر شاہ سر سجدے پایا خنجر شمر پلیت چلایا اس سر سجدے دے وچ کٹوایا ہاں سر سجدے دے وچ کٹوایا لج کھیر بطول دی پالی ہے واہ حسین دی شان زوردہ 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 واہ حسین دی شان نرالی ہے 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 نہ زیاد کا وہ ستم رہا نہ زیاد کا وہ ستم رہا نہ یزید کی وہ جفا رہی رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کل بنا تے ایک شیر اکبر بھائی بیٹھن بیگوانی وسطی دے نمائندین تے علماء دے محبن بے ساتھی بھی نال گھنن جی سونے خواہے سے کوئی نہیں آیا آیا بیٹھے تے ویل تو کوئی نہ سکتی علی دے محبت لک کیا بیٹھے اچھا اچھا چلو خیر پیہندہ اتنی خدمت کی تیس نہ ہاں ٹھر گئے تے جناب من توجہ کرو میں تو او بندہ میرے کو اگر تساں جناب من صرف جزاک اللہ چاکھو ڈاڈا خوش تھی نا میرے آخرت کے بینک بیلنس سے جڑا میرا جمع پیا تھیندے ساتھیاں دا ایمان تازہ تھیندے قسم نال میرا ہاں خوش تھی ویندے تو سنو ڈی کو اتھا سنایا تے اج میرا دل آدا پے جو تقریر دے اخیر وچ مکدے آکھی ونجاں سجدے تا ہر کوئی کریں دے جناب من کوئی بیت اللہ وچ کریں دے کوئی مسجد نبوی وچ کریں دے کوئی رنگ پور دی مرکزی جامع مسجد وچ سجدے کریں دے کوئی پہاڑ پور دی مسجد وچ کوئی بیگبانی دی مسجد وچ کوئی اپنے علاقے دی مسجد وچ سجدے کریں دے لیکن میں صدقے تھی وائیں حسین تیری عظمت تو تیری قربانی تو تیرے مقام تو تیری عزت تو جناب من جڑا تو سجدہ کیتا ہی نا تیرے اوتے نبی بھی خوش ہے علی بھی خوش ہے خدا بھی خوش ہے ہاں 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 آنکھو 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 سبحان اللہ وج کے گج کے میرا یارا توجہ کرتے کیا کھے اللہ والے نے دعائیں دا محتاجاں دعائیں کرائے میرا دوستا حب اہل بیت وچ مجبوراں انہاں دی محبت وچ بیٹھا بلینا جے اگر سفر کو دیکھاں گرمی کو دیکھاں آدھ گھنٹہ ہی وڈی شے لیکن جناب من امید ہے میں گھڑی نہیں ڈٹھی امید ہے جو گھنٹے تو متا اتے ٹائم ٹپ گیا ہوئے جڑے ویلے شان علی دا معاملہ ہوئے جناب من ول منٹاں تے گھنٹیاں دی گال نہیں اے جندڑیاں قربان میرا دوستا پاک لوگاں تے توجہ کر کے آکھے آئے جی اس کی ہمت پر علی المرتضی کو ناز ہے تیرے میرے پوتر نماز پڑھے تو سب کتنا خوشی تھی ہے جنہاں علی دے پوتر نے کربلا وچ تیرہ تلواراں دے تلے مولانا نماز پڑھی ہو سی علی کو کتنا ناز ہو سی اپنے بچڑے تے اوے اگر تیرا میرا نواسا کوئی عالم بن پوے آدھو صحیح سڑا بال ماشاءاللہ پڑھ رہے دورہ کر رہے جناب من دستار تھی گئی ہے تے او حسین جناب من جلے سجدہ کی توسی کربلا ہے نانا کتنا مدینے جو خوش تھیا ہوتی توجہ کر مصرے ترین تے جناب من تیرا امتحان ہے جو تو ہولے بولے سے تو میں ادھا سنا کہ وہ آخر دا چا کرے ساں جی سبحان اللہ حق سی تو پورا سنے ساں
کان میرے ہن سپیکر دے ذریعے بند تھی گئے سنیندی نہیں پئی کیا پیا دے ہو اچھی آواز نال تے میرا دوست اس کی ہمت پر علی المرتضی کو ناز ہے اس کی ہمت پر علی المرتضی کو ناز ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو مان ہے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے ہاں سجدے تو سب نے کیے ہاں سجدے تو سب نے کیے پر اس نے وہ سجدہ کیا ہے جس پر خود خدا کو ناز ہے اس نے وہ سجدہ کیا ہے جس پر خود خدا کو ناز ہے خود خدا کو ناز ہے میرا یار ہے شاہ کیا دخل ہوتا ہے پانی دی کئی لوڑ نہ میں کو تے میں کو لوڑ والے دی لوڑے میں تا حجت مٹاون آیا ہاں تو سجے کچھ سمجھو توڑے حسین شہزادہ بلی پانی منگے ان کو پانی دیے کری تھوڑے میں اکبر اصغر دتی کھنا رب نان دا دین نہ بوڑے میرے دوستو اللہ دا قرآن گواہ ہے یہ قرآن کنے پوچھو ہے نا کہ تو کوئی قرآن دساویا جو سونا حسین جی کربلا قرآن پڑھدا رہیے تے جناب من 1400 سال گزر گئے الحمدللہ سارے علماء آج بھی وہ قرآن مدرسے پڑھیں دے بیٹھے جڑا حسین سر سجدے کٹا گئے اللہ ساری آواز سونے حسین تک پجا دے کہ مٹھا سونا حسین سائیں سنی آج بھی مسیدہ کو آباد کی کھڑن مسیدہ بڑھیں دے ہی کھڑن تے نمازیں پڑھ دے کھڑوتے سونا حسین سلامتیاں ہوئنی وسدہ رہیں جنت آباد رہیں یہ جڑا تو حج کریں نا میں ہر سال سنی تیرے نوکر بن کے کوشش کر کے الحمدللہ لکھیں دی تعداد ہر سال حج کریں دے کھڑوتے تے میرا دوستا میرا پیارا عالم لوگ تیرے گو ہاتھ نہیں پھیلیں دے ایک قدرتی اللہ نے دین جڑے نا غیرت رکھیے دین اللہ رب العالمین نے جناب من عجیب معاملہ رکھے میرے پیارے عالم جڑائی منگسی اپنی ذات دی خاطر کریں نہ منگسی عالم جڑائی تے کو اکسی تا اللہ دے دین دی خاطر آکسی میں تو رے کلوں